تے راضی ہاں میں اپنا معاملہ اللہ تے سٹھیا ہے تے جڑا معاملہ اللہ تے سٹھ دے اللہ او دی کدے بھی کسے میدان اندر کنڈ نہیں جی لگن دے دے۔ حضرت نبی یعقوب علیہ السلام نے خط لکھیا تے خط لکھ کے اپنے بیٹیاں نو پیغام دیتا، دوبارہ مصر وال چلے جاؤ تے مصر وال جا کے میرا پیغام میرا لیٹر تے میرا خط ادو خط دا دور سی، اے جڑا مصر دا بادشاہ ہے او دے تک میرا اے لیٹر تے پیغام پہنچایا جائے۔ سارے آ کے حضرت یوسف علیہ السلام دے سامنے کھڑے نے، انہاں نے خط جڑا باپ یعقوب نبی نے لکھیا ہے حضرت یوسف علیہ السلام نو پکڑایا تے او دے اندر بڑیاں دکھ بریاں گلاں لکھیاں نے۔ حضرت یوسف علیہ السلام نالے خط پڑھ دے نے تے یوسف علیہ السلام دیاں اکھاں دے اندروں آنسواں دیاں جڑیاں قرآن سننا درا۔ عزیزان من آمریا مسلمان میرا رب دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے کائنات دے بادشاہ خالق تے مالک نے قرآن نازل فرمایا۔ اور لوگو اے مجلس اندر جویں تسی شوق نل محبت نل عقیدت نل دور دراز تو آئے بیٹھے ہو، میرے پیغمبر علیہ السلام اینجی صحابہ نو بٹھا کے تے میرے آقا سورت یوسف دیاں نالے تلاوتاں کر دینے، نالے ترجمہ سنا رہے نے اور نالے نصیحتاں سنا رہے نے۔ تے صحابہ جڑے نے جدوں بھی میرے آقا قرآن پڑھ دے تے میرے نبی دے جانشار جڑے نے جیڑا میرے مصطفیٰ دیاں اکھیاں انہاں نے میرے نبی دے چہرے تے لائیاں۔ میرے ابیرا محبت نل ہما تن گوش ہو کے میرے آقا دا قرآن سن دے صحابہ، اور کیسا منظر ہوئے گا صحابہ میرے مصطفیٰ دے چہرے دیاں نالے زیارتاں کر دینے، نالے قصہ یوسف پہ سن دینے۔ میرے ابیرا توجہ کرنا درا، او بن دیکھ فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں، اور رخسار کا عالم کیا ہوگا۔ اے مسلمانوں میری پیغمبر علیہ السلام نا اے قرآن میں آلہ تے جڑا نبی پر ریاوے او بھی کائنات دا امام ہے، اور مالک کائنات دا قرآن سنیا جے محبت والا۔ اے 13واں پارہ سورت یوسف، میری ابیرا جدوں سارے آئے نے بابا جی تواڈے بیٹے نو چوری دی وجہ تو عزیز مصر نے اپنے پاس رکھ لیا وے، تے باپ یعقوب پتہ کیا یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ۔ فرمایا میرے بچیو جاؤ مصر وال دوبارہ ٹر جاؤ تے میرے یوسف دا پتہ کرے آجے، بنیامین نو واپس لے کے آیا جے۔ اگر عزیز مصر جیڑا وے اور مصر دا بادشاہ جیڑا وے انہیں مودے تک میرا لیٹر تے خط پہنچا دیا جے۔ میرے ابیرا میں اپنے ویرام دی فرمائش تے بھائیام دے کہم تے ایک دفعہ پھر محبت والا او جرا لیٹر حضرت یعقوب نبی نے لکھیا تھے آمدے نے، میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچری ابراہیم خلیل ربانا تے جد مبارک میری پر بسم اللہ
اس دے پیچھے تے میں لکھا سلام تو سامنو اے بادشاہ ملک مصر دے تیرا نام نہ یاد آسانو پہلا یوسف دل دا جانی پہلا یوسف دل دا جانی تے اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہ واپس آیا تے مینو خبر نہ کائی سنیا جنگلاں وچ بگیاڑاں کھادا تے میرا یوسف میرا دل دا جانی اے کرتا اس دا میرے کولے تے اس دی نشانی حضرت یعقوب نبی دا خط پڑھیا یوسف علیہ السلام نے عزیزان من آمیریا مسلمان میرا رب دے پیغمبر حضرت یوسف علیہ السلام ناؤ انج باپ دا خط ہاتھ دے اندر پھڑے آوے اے مسلمانوں بھائی سامنے کھڑے نے تے خط پڑھ دیاں تے یوسف دیاں اکھیاں برسیاں نے آمیریا میرا کئی سالاں تو بعد آج باپ دا لیٹر پڑھے آوے آج باپ دیاں لکھیاں گلاں پہ پڑھ دیتے آندے نے میرا تیرا یاد نہیں نام سانو تیرا یاد نہیں تے یوسف کہندے ہوونگے ابا جی میں او یوسف جدا نام تساں آپ رکھے آوے جنوں یوسف کہہ کے پکار دے رہے ہو میرے ابیرا تے باپ دا خط پڑھیا یوسف علیہ السلام رو رہے نے اللہ دا قرآن بولے آکھیا انہو لا ییأس من روح اللہ الا القوم الکافرون میرے ابیر نالے خط پڑھ رہے نے تے نالے رو رہے نے تے اگلی گل پتہ کی آمدے نے تساں آکھیا تے میں اپنے بیٹے بنیامین نو بھیجے آسی اگر میرا دل نہیں سی ماندا کہ میں بنیامین نو انہاں دے ویراں دے نال مصر وال بھیجاں اساں بنیامین نو بھیجیا پہلے یوسف کیا تے وہ واپس نہیں آیا او دی جدائی دے اندر میرے جسم اندر جان کوئی نہیں میرے کو اٹھیا بھی نہیں جانا بنیامین نو واپس بھیج دیتا جاوے تے اگلی گل فرمان دینے اے بادشاہ ایک گل یاد رکھی میں اللہ دا نبی ہوں میں نہ ہووے کہ میں بد دعا کر دے ماں تیرے واسطے میرے بنیامین نو آزاد کر دے میرا بنیامین کدی زندگی اندر چوری نہیں کی تھی میرا اعتماد اپنے بیٹے دے میرا یقین اپنے بیٹے بنیامین تے میرے ابیرہ تے آمدے نے میری بد دعا اللہ رد نہیں جے کردہ میرے آقا نے بھی ایہی فرمایا جڑا مظلوم بد دعا کردہ اللہ دے درمیان اندر تے مظلوم دے درمیان اندر کوئی پردہ نہیں جے ہوندہ اللہ فوری دعا قبول فرما لیندے نے حضرت نبی کو فرمان دینے جے میں بد دعا کرانگا اے حکومتہ صدا نہیں ہو رہی دیاں اے بادشاہیاں صدا نہیں ہو رہی دیاں حضرت نبی یوسف علیہ السلام باپ دا ایک خط پڑھ دینے تے روئی جام دینے تے سارے ویر بین دینے او بیکھو اے جڑا مصر دا بادشاہ رو رہے آجے تے سارے پتہ کی آمدے نے ویر بول کے آمدے نے فَلَمَّا دَخَلُوا